السلام علیکم جی۔ میرے کجھ فالوورز نے بولیا کہ بھائی، تسی فلسطین تے کجھ نہیں لکھیا، سو شیئر کرو۔ سو فلسطین تے لکھیا تے تہاڈے نال شیئر کرنا تے اوہدی ایکسپلینیشن بعد چ دینا۔ فلسطین دے لوکی تڑف کے مر گئے تے حکمران امت دے بولے ہو گئے۔ اسی کیسے ہو گئے مومن ربا، ساڈے مومناں اندر رولے ہو گئے۔ کر لفظاں تائیں وی جہاد نہیں سکدے، بھاویں 26 انچ دے ڈولے ہو گئے۔ اس تگڑے شریر دا کی کرنا اے، ضمیر تاں ککھوں اولے ہو گئے۔ بالی نس کے جان زواریاں تے، نالے کردے حج عمرہ۔ جو حق دے لئی نہیں لڑ سکدے، اوہ کیویں رب دے کولے ہو گئے۔ سو گل اینی جی اے کہ علی علی ایہہ کہنا سوکھا، علی دے رستے تر کے ویکھو۔ کافر دھیاں بھیناں مار چلا اے، ذرا جیہا تے مڑ کے ویکھو۔ سمندر آپے رستہ دے گا، ایمان دے آسرے رڑھ کے ویکھو۔ اسرائیل دی چیکاں نکلن گی، یکجاں ہو کے لڑ کے ویکھو۔ سو گل اینی جی اے کہ دعاواں نال جے سارے کم بندے نا جی، تے اج کشمیر وی آزاد ہوندا تے فلسطین وی آزاد ہوندا۔ گل دعاواں توں اگے دی وی اے۔ رب کہتا نا، میں ان کی مدد کے لیے فرشتے بھیج دوں جو کچھ کرنا بھی جانتے ہیں۔ سو تلواراں چکنیاں پین گیاں۔ سو ایہہ کم اے ساڈے حکمراناں دا۔ سو ایہہ کم اے ساڈے جتنے وی وڈے لیڈرز نیں، اوہناں دا کم اے کہ آوازاں نال گل نہیں ہونی، سانوں تلواراں دا سہارا لینا پینا اے، انٹرنیشنلی بارڈر کراس کرنے پینے نیں اور اسرائیل نوں دسنا پینا اے کہ اس طرح کم نہیں ہوندا۔ گل انسانیت دی وی اے۔ سو ایہہ دوسریاں دا کم وی اے۔ میں کہنا خالی مسلم دا نہیں اے، دوسرے جتنے وی ساڈے بھائی نیں، کرسچن وی نیں، سکھ وی نیں، اوہناں دا وی کم بندا اے کہ یار، لیکن ایہہ پہلا سٹیپ سانوں لینا پوے گا۔ ٹھیک اے؟ سو دعاواں نال گل نہیں ہوندی۔ ہن لفظاں تک میں درد بیان کر سکنا، تے میرے لفظ کی کر سکدے نیں؟ کجھ وی نہیں۔ کجھ لائکس لے آون دے، کجھ فالوورز لے آون دے، اوہ کس کم دے یار؟ کسے دی سپورٹ کرو تے اوہنوں پتہ ہووے کسے سپورٹ کیتی اے، تے کسے دے دشمن ہووے تے اوہنوں وی پتہ ہووے اوہدے دشمن بنے آ۔ سو اسرائیل نال دشمنی لینی تے اوہنوں پتہ ہووے کہ اوہنوں مارنے والے وی ہے نیں۔ لیکن ایہہ کیہڑی، ایہہ کناں پچھے ویر نہیں مکدے۔ سو گل ایہہ سر کہ میری ساریاں اگے ریکویسٹ اے کہ جتنے وی نیں سارے ہتھ بنھ کے لیڈراں اگے ریکویسٹ کرو کہ اک واری خدا واسطے سٹیپ اپ کرو تے ماواں ایتھے اپنے پتر جیہڑے قربان کر دین۔